تعالیٰ دی ذات پاک نے فرمایا ایمان والیاں دیاں نشانیاں وچوں ایک نشانی اے بھی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ جتنا کچھ میں رب رزق دے ساندا ہاں او خرچ کریں دے پین تے خرچ کریں دے راہ سے۔ اور دیکھو نا اللہ رب العزت کی ذات پاک نے کیسے افراد دا کتنے پیارے لوگیں دا ذکر کیتا تا رب تعالیٰ دی ذات پاک نے ہی وجہ واسطے اندر ارشاد فرمایا ینفقون خرچ کیتا ہی وے تے خرچ کریں دے رہو۔ ہن جلے خرچ کیتا ہی وے تے خرچ کریں دے رہو تو اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا ہمیشہ میں خدا دی ذات پاک کو اوہ لوگ پسند ہیں جیڑے محمد دا کلمہ بھی پڑھ دیں تے میری راہ دے اندر خرچ بھی کریں دیں۔ کتنا کچھ خرچ کرنے نے کیا کچھ خرچ کرنے نے وہ اللہ رب العزت کی ذات پاک نے ڈھیر ساریاں طاقتاں ڈھیر سارے اندازے اور ڈھیر ساریاں صحبتاں عطا کیتیاں۔ انہاں دے نال ایک چیز اے بھی ہے اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا تو کو عقل دیتے اور عقل دے اندر تو کو عظیم سوچ دیتی ہے، سوچ دے اندر میں تو کو عظیم ملکہ علم دا نور بھی عطا کیتے اور جڑا علم آلا نور ہے نا یہ جنن تو کو کہیں چیز دی سوجھ بوجھ آ ونجے جنن تو کو کہیں چیز دا پتہ لگ ونجے جنن تو کو کہیں چیز دی صلاحیت ہوئے جنن تو کو اللہ دی ذات پاک دی طرف کوئی عطا مل ونجے نا بل انہاں چیزاں کو اپنے تک نہیں رکھنا بلکہ انہاں چیزاں کو ونڈائی رکھنا اور انہاں چیزاں کوئی خرچ کیتی رکھنا۔ ہونے دے گنو نا اگر کہیں بندے کو اے ہنر ہے علم دا معنی تھی دے جاننا کوئی بندہ اگر کہیں چیز کو جان دے تو وہ اپنے تک نہ لکا دے رکھے بلکہ ونڈائی رکھے۔ اور دیکھو نا اساں روڈ تے بیٹھے ہونے اساں پھٹیاں تے بیٹھے ہونے اپنے ہٹیاں تے بیٹھے ہونے دکاناں تے بیٹھے ہونے ایک بندہ سارے کول آ دے پوچھتے میاں فلانا کھو کیتھا ہے میاں اے دسو فلانے دا گھر کیتھا ہے فلانے دی وستی کیتھا ہے میاں اے رستہ کدے ویندے اگر اون بندے کو پتہ ہی ہے اون بندے کو اون وستی دا علم بھی ہے علم دا معنی تھیندے جاننا ہن این کو صرف میں ہی علم دے لفظ کو بے معنی اچ بدلے سا بیٹھا تا تساں معنی علم گن گنائے تو کوئی چیز دا پتہ لگ ویسی آپ نے فرمایا تساں ایویں کرو او گھر کیتھا ہے او کو پتہ ہی ہے او کو علم بھی ہے او کو آگاہی بھی ہے او کو خبر بھی ہے اگر او بندہ ول اون دا پتہ صحیح نہیں دسیندا تو اون بندے کو رستہ ہی سیدھا نہیں لیندا تے او بندہ اون کو اگر رستہ ہی سیدھا نہیں لیندا نا اللہ دی ذات پاک فرما کلمہ تا پڑھ کی دے مگر کہیں کو سیدھا راہ دا نہیں وی لایا تائیں کیا سمجھے تو ہن ایمان اللہ ہو تو اے دسا تائیں ہن نبی دا کلمہ پڑھ دے حق ادا کر گی دے نا تے کو علم ہائی تے کو پتہ ہی ہائی تے کو خبر بھی ہائی تو جان دا بھی ہاویں تے والی تائیں نہیں دسا تیرا ایمان مکمل والی کہیں نہیں تھیا اگر ایمان والا بننا چاہنے تو جیڑی چیز دا تے کو علم ہے پتہ ہے نا تو دس چاہ او کو راہ مل پوسی تیرا ایمان بچ پوسی سبحان اللہ تو اللہ رب العزت کی ذات پاک نے ہمیشہ انہاں لوگوں کو بڑا پسند کیتے ہوئے جیڑے اللہ دی پاک بارگاہ وچوں کوئی چیز گھندے بھی ہیں انعام بھی گھندن مگر وال او اللہ دی راہ دے اندر خرچ بھی کیتی رہتے ہیں تا اج بھی جماعت اہل سنت اے عقیدہ ہے کہ رب تعالیٰ دی ذات پاک نے ساکو نکا نکا علم دیتے تھوڑا علم دیتے زیادہ علم اللہ سے ساکو کہیں نہیں دیتا آساں کوشش ہی ہو کچھ کریں اللہ کرے تھوڑا ہوئے اما لالائی ہوئے تے بہتری ہوئے تو یہ تو تساں سارے سرے دی سونی جائے مثال توڑی اپنی ہے بھائی زیادہ خاص ہو ول پچا کہنا سکسو زیادہ جو خاص ہو ول بد ہضمی تھی ویسی تے جتنا بندہ کھانا زیادہ کھاوے نا وہ بندے کو پچ نہیں سکتا تے علمی زیادہ آونج نا ول بندہ ڈاما ڈول تھی وہاں لگ میں دے او کو والا حرام دا کا چاہ او کو حلال دا کا چاہ او کو پاکا کا چاہ او کو پلیتا کا چاہ او کو طیبہ کا چاہ او کو طائرہ کا چاہ او کو نیک چاہ کا او کو بد چاہ کا او کو کافر چاہ کا او کو مشرک چاہ کا فرمائے کھانا اتنا کھاؤ جتنا پچا سکو علم بھی اتنا ہوئے جتنا عملی کر سکو تو اللہ رب العزت کی ذات پاک نے سب کو جڑا علم دیتے نا بالکل مختصر رہے چھوٹا جی ہے مگر اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا ہن ایمان والے دی نشانی کیا ہے بل صرف ہی چیز دا کو پتہ ہے ہی چیز دا کو علم ہے مگر انہیں دس دیتے انہیں اپنا ایمان بھی بچا گی دیتے محمد دا غلامی بن گئے ہن صرف ہی چیز دا نہیں نا ایویں باقی ہنر بھی ہیں کوئی جڑا کاکا درخانہ دا کام کریں دے لوہاراں دا کام کریں دے جڑا کاکا درزیاں دا کام کریں دے جڑا کاکا تغاری دا کام کریں دے جڑا اساری دا کام کریں دے ہر دنیا دے اندر اپنا اپنا ایک شعبہ ہے ہر شعبے دے اندر ایک استاد ہے استاد کو علم ہے
خبری ہے، ہنری ہے، گوری ہے، ہر شاید پتہ ہے تے استاد اگر اون ہنر کو اپنے تک رکھ دے نا، اپنے تک محدود رکھ دیتے وہ اگا نہیں دیندہ. فرماتا ہے کہ سمجھے تو ایمان والا ہے. ایمان والا میری بارگاہ دے اندر وہ ہو سی جیڑا گھندہ بھی آسی تے میرے بندیاں کو دیندہ ہی ہویا سی. اچھا کچھ چیزاں ہوں دیا جیڑیاں بندہ گھنے مگر اگاں دیوے نا او چیزاں نہیں مک دیا. اچھا کچھ چیزاں جیڑیاں بندہ گھنے تے بل اگاں دیوے نا او کھٹ دیا ہی نہیں. ایڈی برکت تھی ویندی ہے کھٹن دا نا ہی نہیں ہندا. ایویں چھوٹی جیں دیکھو جب بھئی ہونے ہی گلاس دے اندر نا پانی موجود ہے. ہن جلے پانی موجود ہے نا جیڑا بندہ منگسی اساں کو گھٹی کھنڈے سو جا بے کو گھٹی کھنڈے سو جا بے کو گھٹی کھنڈے سو جا. ایک وقت آسی بھئی این پورے گلاس ہی چونا اے پانی مک ویسی. ہن ہائی دا ڈتے سے نا مک گئے. ہن سارے اپنے پیمن جو گئی کہے نہیں. برتن بالکل خالی تھی گئے. اللہ دیتے پاک فرمائے وے تے کو علم دیتم قرآن دا توجہ کرتے بھائی تے کو علم دیتے قرآن دا. ہن پورا قرآن تیرے سینے وچ محفوظ ہے. پورا قرآن تیرے دل وچ کھڑے. ہن تو کیا سمجھتے بھئی تو ہن حافظ جو بن گئے کاری جو بن گئے اگر تو بیاں دے بالاں کو پڑھے سے بلا بھانڈے جو کھڑا ہویا علم مکوے تھی نا او ہائی مک گئے. ہن ای کو جتنا ودھے سے بیٹا دا میں رب اتنی زیادی برکت پائندہ. سبحان اللہ. دا ہن ذرا ایک استاد جی اپنے استاد حافظ جوید صاحبوں کو پہنچ گئے نو اپنے بال ہیں انہیں کو پہنچ گئے نو بھئی تساں یہ دساؤ بھئی تساں کتنا عرصہ پہلے قرآن مجید حفظ کیتا ہے. 12 سال تھی گیا حسین چلو 12 سال چلو 15 سال تھی گئے انہیں حفظ کیتا ہو سی. ہن 15 سال تھی گئے بالاں کو پڑھیں دے بیٹھیں علم دیں دے بیٹھیں مدرسہ چلیں دے بیٹھیں. ہن استادوں کو پوچھو ہیں صحیح اور جڑا 15 سال پہلے علم گدا ہوئے ہن 15 سال جو تھی گئے تساں ونڈیں دے بیٹھے ہوئے تہاڈی منزل دا کچی تھی گئی سی. قرآن دا مک گیا ہو سی. ہتھوں آکھسن جنہاں پڑھا منہ والے منزل کچی آئی. ہن ہتھوں منزل پک گئی ہے. ہن ایڈی منزل پک گئی ہے رات کو ستے پہ ہوں تے حافظ شبینے والا پڑھدا بیٹھا ہوئے تے ساکو ہوا گھلی کڑی ہوئے تے جلے کنا وچ استاد دے لفظ آندے پہ ہوئے جڑا زبر زیر اٹک دے ساکو بسترے دے پتہ لگ وے. بھئی استاد جی کیویں پتہ لگے تساں جو 12 سال دی گن علم پڑھیں دے بیٹھے ہوئے علم دیں دے بیٹھے ہوئے اساں جو گلاس وچ پانی آئی ونڈا تے مکا بیٹھے ہیں. تواڈے کول جو عقل وچ علم آئی تے علم قرآن آئی او قرآن ونڈا تے مک دا نہیں گیا. اللہ دا قرآن اعلان کریں دے نا وہ تواڈا لنگر مکسی ہے میں رب دا علم دتا ہویا جتنا زیادہ ونڈیں دے آسو میں زیادہ کریں دا. تو پتہ چل گیا آج بھی یہ جتنا مال ہے یہ جتنا دولت ہے جتنا پیسہ ہے جتنا سیم و زر ہے ان دی مثال ہی میں تساں ای کو رشوت تے خرچ کرو مک ویسی سود تے خرچ کرو مک ویسی لڑائیاں جھگڑیاں تے خرچ کرو مک ویسی تساں ای کو کہیں دی جھگڑے واسطے خرچ کرے سو مک ویسی. تساں خرچ تا اویں ہی کرنے اوئے اے میں تے کو پیسے دیندا پیا ای بندے کو ذری میں ستھری جائیں میں تمن لا جا ایویں کر اے میں تے کو دیندا پیا ان دے خلاف اے کام کر جا او ایویں کر اے کام تے این دے نال ایویں کر جا. فرمایا تو ایویں کرا چا ساری تیری دولت ایویں تیری اکھیں دے سامنے رڑویندا راسا تیرے نصیب کہنا تھی وانڈے دا. ہن اگر ہی کو راستو تے لامنا چاہنے نا ہی 10 روپے کو نا کہیں فقیر کو دے چا جے تیرے ہی ڈائچ برکت نہ پاما محمد ربی نہ آگے. ہن دیکھو نا یو ہو 10 روپے کہیں دی لڑائی واسطے دیتے تھے ہتو 100 ہی گئے پیا تے جیب جو کھڑے ہوئے 10 روپے یہاں دیتے تھے ہن 1000 ود گئے 100 تا 100 1000 ود گئے. اللہ وجہ کیا ہے فرمایا نیت ہی دیکھن دی جنن اوکو دیتی ہے نیت لڑائی کرنی ہے اور جنن میری راہ چ دیتے ہی نا ول میں کو پتہ ہے اندے وچ اضافہ میں خدا آپ کر تو اللہ رب العزت ذات پاک نے فرمایا ایویں اگر این دولت کو تساں خرچ کرے سو لوگاں دی لڑائیاں واسطے جھگڑے واسطے ول این دے وچ برکت ہی کہنا ہو سی مگر مال تواڈا ہڑیندا ساری مخلوق دے سامنے دکھے سا جڑن ہی کو میرے نام نال خرچ کرے سو دا مکن کہنا دے سا آنے چ جے برکت نہ پاواں تا محمد ربی نہ آکھے.
ہیں تو یہ وجہ واسطے حضرت سیدی مولا علی مشکل کشا شیر خدا تاجدار اللہ رضی اللہ تعالیٰ سے فرمیندن میں جلے باہر ویندا ہم کماون واسطے ول جیڑا کچھ میں کما تے گھنا دم اپنی کمات دے 3 حصے کریندا آپ دی خدمت چار کیتا کہ حضور پہلا حصہ آپ فرمایا اللہ دی راہ وچ دیندا فقیراں کو دیندا غریباں کو دیندا مسکیناں کو دیندا یتیماں کو دیندا آپ نے فرمایا دوجا آپ نے فرمایا والا اپنے پیو ماں تے خرچ کریندا ہم ہائے ہائے اے لفظ ہی اوکھا ہوئے بظاہر کماؤں اساں تے ہائے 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 سبحان اللہ میں متھے نکے نکے پڑھ گی دے ہیں توڑے سارے آن دے باہمیں تو ساں وٹ لے کہیں نہیں تھے بیٹھے دری کھنڈے پنٹے بیٹھے وے مگر چہرے دا توڑے چمک دے بیٹھے نا ہیں توڑے متھے دے کتے ور کو میں ڈاڑھ ہم دا پڑھ گی دا ہونا چلو ایک دفعہ وال آدھا چاہ 3 حصے کریں دے ہن ایک فقیراں یتیماں غریباں مسکینوں کو دیں دے ہن اور ایک حصہ جڑا ہے او اپنے والدین تے خرچ کریں دے ہن اور تیجا حصہ جڑا ہے نا والوں اپنے بالاں تے خرچ کریں دے ہن